اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام پہاڑی دے پیچھے گئے تو بابے نے فرمایا السلام علیکم. بابے نے اکھ کھول کے آکھا جی وعلیکم السلام موسیٰ. بیٹھو حضور. آپ بیٹھ گئے تو بابا اکھیاں بند کر کے پھر یاد الہی کرنے لگ پیا. آپ نے خیال آیا میرا نام کنے دسیا ہے تے بابا اکھ کھول کے کہنے لگا سونیا جڑا تینوں میرے کول بھیج سکدا مینوں تیرا نام نہیں دس سکدا. اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند تے پھر یاد الہی کرنے لگ پیا. حضرت موسیٰ فرماتے نے میں دائیں بائیں لیندا جڑدا دیکھیا اتھے پنڈ کوئی نہیں, گرائیں کوئی نہیں, چک کوئی نہیں, آبادی کوئی نہیں, بستی کوئی نہیں, شہر کوئی نہیں. یہ بابا سواری کتوں لے آ کے دے گا؟ تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو تے سواری چاہیے نا. اتنا کہہ کے پھر اکھیاں بند تے پھر یاد الہی. حضرت موسیٰ فرماتے ہیں مینوں خیال آیا میں نبی آئے ولی ہے اے میرے دل چ جھاتیاں پہ مار دے, اے میرے دل چ جھاتیاں پہ مار دے. بابا جب یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے کمایا آ جائے. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں بابا نے ایک بار آسمان وال ویکھیا ایک بار میرے چہرے وال ویکھیا فضا چ ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا تے بابے نے اے اس طرح کر کے نہ اس بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا. سونا ماں دی شان تے باپ دی شان. موسیٰ کلیم فرماتے نے بابے نے انگلی دا اشارہ کیتا. حضرت موسیٰ کلیم فرماتے نے انگلی دا اشارہ آیا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا. نوجوان جڑ ویلے حضرت موسیٰ فرماتے نے او بدل زمین تے آیا. آپ فرماتے نے بابا کہنے لگا نبی اللہ تاج سواری آ گئی ہے. اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں نے بہنا تے بھول گیا. فرمان لگے بابا میں نبی تو ولی ہے 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کرنے آئی, کنیاں کو راتاں جاؤ کے اللہ نو راضی کرنے آئی. فرما 10 کنیاں کو یہ باتاں کر لیا نے بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے. بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردے نبی اللہ نہ میریاں جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں عبادتاں دا کمال ہے. فرمایا بابا تاسے شانہ کتوں لئیاں وانی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا. عرض کی تھی سونیا جڑے پہلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے فرمایا بے پترایا آ جاؤ ذرا جاندی والی ماں دے سینے لگ جاؤ. عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا. میری اماں نے عرض کی تھی نیلی چھت دے مالک آؤ 20 سال بیمار رہی آؤ میرا پتر 20 سال میری خدمتاں کردا رہا ہے. اج میرا آخری ویلا آ گیا ہے میں اپنے پتر دے بڑا راضی چلی. اماں نے عرض کی تھی عالم کوئی دعا دے چلی میرے بعد کسے ماما والی دعاواں نہیں دینیاں. عرض کی تھی ربا 20 سال میرا پتر میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا میریاں مندا رہا تو ایدیاں مندا رہی تو ایدیاں مندا رہی. عرض کی تھی سونیا میری ماں نے دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی.